صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ برکتاں والا مہینہ آ گیا، برکتاں والا مہینہ آ گیا، آ گیا نیڑے مدینہ آ گیا۔ جس نے ماہ رمضان دے روزے رکھے، جس نے ماہ رمضان دے روزے رکھے، او دی قسمت وچ مدینہ آ گیا، او دی قسمت وچ مدینہ آ گیا، آ گیا نیڑے مدینہ آ گیا۔ لٹ لو لٹ لو روزہ دارو، لٹ لو رب دی رحمت دا مہینہ آ گیا، رب دی رحمت دا مہینہ آ گیا۔